زينوا القرآن بأصواتكم جزاكم الله أحسن الجزاء. اب میں دعوت دیتا ہوں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے شعبہ حفظ کے استاد قاری عبدالغفور صاحب کو. ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی، ویکھ رحمت کیویں بے حساب آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی. لوگو اللہ دا قرآن عظمت والا، لوگو اللہ دا قرآن عظمت والا، ساری کائنات وچ بہت برکت والا، ساڈے مدنی نے او رحمت والا. لیلۃ القدر اترن نورات آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی، ویکھ رحمت کیویں بے حساب آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی. اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، جس دے سینے دے اندر اللہ دا قرآن ہے، حشر دا دل تے خلقت پریشان ہے، بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی، ویکھ رحمت کیویں بے حساب آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی. لوگو آدم نو معافی لئی آیت ملی، لوگو آدم نو معافی لئی آیت ملی، ہزاراں آیتاں دی سانو سعادت ملی، حشر دے دن سفارش شفاعت ملی، نور قبراں چ بن مہتاب آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی، ویکھ رحمت کیویں بے حساب آ گئی، ساڈی قسمت پہ رب دی کتاب آ گئی.